تاخیر دعوت خطاب دوں گا ہمارے علاقے کی پہچان فضیلت شیخ شیر اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب ان کی آمد سے پہل اپنے جاگنے کا ثبوت دیں. نعرہ تکبیر نعرہ تکبیر مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ. اللہم صلی علی محمد وعلا كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالی دی حمد و ثنا تعریفات اللہ وحدہ لا شریک دی بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. حضرات کافی دیر تو تشریف فرما ہو مرکزی جامع مسجد اہل حدیث 223 بھوجیاں والا سمندری پنڈ والے گاؤں والے مسجد انتظامیہ جماعتی نمازی جن بھائیاں نے پروگرام رکھے ہے اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے. شارع اسلام شارع توحید و سنت خطیب اعظم ملتان حضرت مولانا قاری محمد امجد جاوید صدیقی صاحب حمد و نعت سنا رہے سن تانوں گرما رہے سن جگا رہے سن. انہوں تو پہلے
دہور تو آئے ہوئے مہمان انہوں بھی بیان کیتا ہے اور خطیب پاکستان حضرت مولانا قاری عبد الرحیم کلیم صاحب آپ ڈی جی خان وہ بھی تشریف فرما نے میرے بعد انہوں کی تفصیلی گفتگو ہوئے گی توجہ میری طرف رہے ذرا گوڈے گٹے چھڑ کے ہوشیار ہو کے جاگ کے بہو اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے انتہائی قابل احترام بزرگ فضیلت الشیخ الحاج رانا عبد الستار صاحب حفظہ اللہ تعالی محترم جناب قاری عادل حسین صاحب حفظہ اللہ تعالی چھوٹے بھائی محترم سجاول صاحب بھائی حسنین صاحب تساں تمام دوست صاحباب جن جن بھائیوں نے جو جو محنت محبت کیتی ہے پروردگار اپنی بارگاہ اندر قبول فرما کے آج دے پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنائے ساؤنڈ والے بھائی واسطے دعا کرو آر بھائی اللہ پاک دے ساؤنڈ اندر برکتاں عطا فرما اچھی کہو ویڈیو والے بھائی ابو سفیان گوجرے تو تشریف لے آئے نے قاری صاحب اللہ پاک انہوں نے تندرستی عطا فرما جائے نماز یا مسلح لے آؤ اندے نیچے بچھاؤ یہ ارتھ مار رہا فرش دے نیچے ذرا جائے نماز اوپر اسٹینڈ رکھو ایک ادھر پیران تے نیچے بھی جائے نماز بچھاؤ میں ارتھ مار رہا حضرات قرآن پاک دا جڑا مقام تہاڈے سامنے پڑھیا توجہ ایک ایک آئے نا سائیں ہے توجہ علماء بزرگ اسٹیج تے تشریف فرما نے انتہائی قابل احترام کدھر ہے پیروں کے نیچے 222 کوہالے تو ساڈے محترم قاری صاحب اپنا کی نام قاری صاحب دا قاری مدثر رشید صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک صحت و ایمان والی خیر و عافیت والی نیکی اور تقوی والی لمبی زندگی عطا فرمائے صحیح مسلم دی روایت ہے دیگر علماء طلباء اللہ پاک سبنا تے راضی ہو جائے صحیح مسلم دی روایت امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الوداعی حج کر کے مدینے پہنچے آپ نے ایک شاندار خطبہ ارشاد فرمایا ہے خطبے دے اندر امام کائنات نے دو باتاں دا تذکرہ کیتا فرمایا لوگو دو باتاں نو مضبوطی نال تھامے رکھنا مضبوطی نال انو پکڑے رکھنا کدے گمراہ نہیں ہو سکو گے بھٹک نہیں سکو گے دو باتاں پہلی بات کتاب اللہ اللہ پاک دا قرآن اینو مضبوطی نال تھامے رکھو عمل کر دے رہے آجے دوسری بات امام کائنات نے جڑی فرمائی ہے فرمایا میرے اہل بیت میرے گھرانے والے اونا دا ادب و احترام عزت توقیر اونا نال محبت کرنا حسن سلوک کر دے رہے آجے اللہ پاک کدے تو انو صراط مستقیم تو نہیں بھڑکن دے گا کدے تو شاں گمراہ نہیں ہو سکو گے کتاب اللہ اور اہل بیت نہ محبت اہل بیت نہ پیار حضرات مسند احمد اور مستدرک حاکم دی روایت ہے امام کائنات نے فرمایا جڑا بندہ میرے اہل بیت نال بغض رکھدا ہے اہل بیت نال عداوت رکھدا ہے امام کائنات نے فرمایا اللہ پاک ایسے بندے نو ذلیل و رسوا کر کے الٹا کر کے مدعا کر کے جہنم دا ایندھن اور بالن بنا دے وے گا جڑا بندہ اہل بیت نال عداوت اور بغض رکھدا ہے اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے اہل بیت دا پیار ایمان دا معیار ہے اور اسے مسلم والی روایت اندر مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تین مرتبہ فرمایا لوگو میں اپنے اہل بیت دے متعلق تانو رب کول ڈرا رہا ہاں خوف خدا دلا رہا ہاں میرے اہل بیت نال حسن سلوک کر دے رہے آجے پیار کر دے رہے آجے خدا را اہل بیت نال پیار کر دے رہنا خدا را اہل بیت نال حسن سلوک کر دے رہنا
بار بار امام کائنات فرما رہے ہیں تو حضرات اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے، معیار ہے، اہل بیت دے پیراں نال جڑی مٹی لگی خاک ساڈی اکھاں دا سرم ماتھے دا جھرمٹ ہے، انہاں دا ادب و احترام ایمان دا حصہ ہے۔ کون اہل بیت؟ حضرات امام کائنات دے گھرانے والے، بیویاں پہلے اولاد باج، آپ دیاں تمام بیویاں اہل بیت اندر شامل نے، آپ دیاں بیٹیاں، پھر اگے انہاں دی اولاد حضرت علی پاک دی آل، حضرت عقیل دی آل، جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دی آل، بنو حاشم والے، یا اینج سمجھو جنہاں تے امام کائنات نے صدقہ حرام قرار دیتا ہے او آپ دے اہل بیت نے، انہاں دا مقام کی ہے؟ اے قرآن سن لو، قرآن آندا ہے فرمایا انما یرید اللہ لیصحب انکم الرجس اہل البیت۔ چاچا گوڑے چھڑ دے، چھڑ کے بے ماشاءاللہ گوڑے چھڑ کے ذرا فرنٹ سیٹ تے سستی نہ پلاؤ، ڈرائیور کو لان سائے سو جان تے انہوں بھی نیند آ جائیں دیجئے، گڑی کی تے کھائی چنہ چلی جائے، ایدھر میری طرف جا کے ہوشیار ہو کے ایک پری کہو خواہ سبحان اللہ۔ ویڈیو کیمرہ والا جڑا پائی ہے نا ساڑا کاری ابو سفیان صاحب، انہیں لیٹ بڑی ہائی رکھی ہے، اسٹیج اساں تو انہوں نظر آ رہے ہیں، اے دو چار نیانے میں انہوں نظر آ رہے، پچھے اندھیرا ہے، پچھلے آ رہے نے جا رہے نے، او دا لائی جان جو مرضی کرے جان، کچھ نظر ہی نہیں ہوندہ، ساڑے پچھلے بندے او نہیں نظر آ رہے، بیٹھے نے چلے گئے، پتہ نہیں چول چول کھان چلے گئے یا او مطلب جو بھی کر رہے نے معاملات، کیونکہ پچھے بھی لائٹ ہونی چاہیے سی تاکہ وہ بھی سانو نظر آن، لوکاں دے چہریاں دی زیارت بھی ہوئے، پھر گل کرن دا مزہ آئے، سین اندر لیٹ کم ہے یا کوئی بلب نہیں لگایا گیا، بہرحال چلو انشاءاللہ کوشش کر دیں کچھ نہ کوئی تہاڈے نال چار گلاں کریے، اگر تھوڑا کو دائیں بائیں تو محبت نہ اور ذرا قریب آ جاؤ گے، مجمع بہت زیادہ ہے لیکن لیٹ دی وجہ نال لگدا ہے چار ہی بیٹھے نے پیچھے کوئی بھی نہیں، حالانکہ کثیر تعداد اندر بیٹھے ہو، تھوڑا تھوڑا آؤ ہم محبت نہ قریب قریب دائیں بائیں تو، اے کونے والے پر بھی قریب آ جان، اللہ پاک زہ خیر عطا فرمائے، شاباش شاباش، سامنے والے بھی تمام دوست احباب تھوڑا تھوڑا محبت کرو، بات چودھری سرفراز صاحب تساں ذرا میرے کول کرسی تے آ جاؤ، کرسی تے کتے تشریف لے جاؤ، ماشاءاللہ نمبردار صاحب، عاشق نمبردار صاحب چودھری، ماشاءاللہ سرفراز صاحب 222 تو اور دیگر محبت والے سارے تے اللہ پاک راضی ہو جائے، آمین ذرا کہو، توجہ نہ توجہ میری طرف رہے، آؤ ذرا میں جڑی گزارش کر رہے ہیں، فرمایا انما یرید اللہ لیصحب انکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک فرماندے نے محبوب جی میں اہل بیت وچوں، اللہ پاک نے فرمایا اے میرے سونے اعلان کر دیو تواڈے اہل بیت وچوں تواڈے رب نے فسق و فجور نو دور کر دتا ہے، حضرات غور کرنا، اللہ پاک نے برائیاں نو دور کر کے اہل بیت نو پاک کر دتا ہے، پاک کرن والا کون ہے؟ اللہ۔ حضرات کنا نو کیتا گیا ہے؟ امام کائنات دے گھرانے نو پاک کیتا گیا، آپ دے اہل بیت نو پاک کیتا گیا، آپ دیاں بیویاں بھی، بیٹیاں بھی، آپ دے نواسے بھی، بنو ہاشم والے بھی، سارے اہل بیت پاک نے۔ قرآن آندائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے اہل بیت نو پاک کر دیتا، برائیاں گناہاں نو دور کر کے انہاں نو پاک کر دیتا ہے، صاف کر دیتا ہے، اہل بیت دیاں بیبیاں وی پاک، اہل بیت دے بابے وی پاک، اہل بیت نال تعلق رکھن والے بچے نوجوان وی پاک، حضرات نبی پاک دیاں بیویاں پاک نے، امام کائنات دیاں بیٹیاں وی پاک، نواسے وی پاک نے،
ہے، حضرت علی خود بھی پاک، علی پاک دی اولاد بھی پاک ہے۔ آؤ ادھر میری طرف ویکھیا جے، سارے اہل بیت والے، عظمتاں والے، شانہ والے، اللہ پاک نے اس گھرانے نو عظمتاں عطا فرمائیاں، مقام عطا فرمایا ہے۔ حضرات ادھر ویکھیا جے، انما یرید اللہ لیصحب عنکم الرجس اہل البیت۔ امام کائنات گھرانا بے مثال، آپ دیاں بیویاں مومنہ دیاں ماواں بے مثال نے، انہاں دا کردار با کمال ہے، آپ دیاں بیٹیاں انہاں دی عظمت بڑی لاجواب ہے، آپ دے نواسے با کمال نے، آپ دے نواسے بے مثال نے، حضرات نبی پاک دے نواسے حسنین کریمین، حسن و حسین حسنین رضی اللہ تعالی عنہما، اے بھی بے مثال، انہاں دا نانا بھی بے مثال، پورا اہل بیت، پورا میرے پیغمبر دا گھرانا بے مثال تے با کمال ہے۔ ادھر میری طرف ویکھیا جے، دو جملے تے گل لگے توریے، ادھر ویکھو محبت نہ جملے سنو، سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، رب نے نبی دا شان ودایا، رب نے نبی دا شان ودایا، فلکاں تے اپنے کول بلایا، فلکاں تے اپنے کول بلایا، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، علم نشرہ دے سینے والا ملیا نبی جو مدینے والا، جنہاں نوں سمجھ آ رہی ذرا اچھی کہو سبحان اللہ، علم نشرہ دے سینے والا ملیا نبی جو مدینے والا، ملیا نبی جو مدینے والا، قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، سونے نبی دے گھر گھرانے دی نہیں ملدی مثال، دشمن سی ایک بڈڑی مائی، دشمن سی ایک بڈڑی مائی، اس دی بھی گٹھڑی نبی نے اٹھائی، اس دی بھی گٹھڑی نبی نے اٹھائی، دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال، حضرات قرآن کی آمد ہے، انما یری اللہ لیصحب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، تمام اہل بیت
وچوں حضرات اگر میں خواتین دا تذکرہ کراں بوڑیاں دا دیگر گل لمبی ہو جائے گی، میں مختصر ٹائم اندر اہل بیت دے شہزادیاں دا تذکرہ کرنا چاہنا، جنتی نواباں دا تذکرہ کراں، جنتی نوجواناں دے سرداراں دا تذکرہ کراں، امام حسن امام حسین دا تذکرہ کراں، حسنین کریمین دا تذکرہ کراں، جڑے جنتی بھولنے جڑے دنیا دے بھولنے جنہاں نو امام کائنات سنگیا کردے فرمایا کردے لوگو جویں گلاب دا پھل فل ہے کلیاں دا پھل ہے سنگ دے ہو راحت آندی ہے، امام کائنات فرماندے نے حسن میرا جنت دا پھل ہے، حسین میرا جنت دا پھل ہے، اے دنیا دے پھل نے، آقا فرماندے نے جدوں میں سنگنا وا مینوں راحت آ جاندی ہے، دل نوں سکون اور اطمینان آ جاندا ہے، کون حسنین کریمین علی پاک دے شہزادے سیدہ فاطمہ دے نور نصر اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے نوازے حضرات حضرت حسن پاک 3 ہجری اندر رمضان اندر پیدا ہوئے، نبی پاک نے کان اندر اذان کہیے، حسن درجے دی روایت، نبی پاک نے کان اندر اذان کہی، فرمایا نبی پاک نے اذان بھی خود کہی، کھجور نو چبا کے کڑتی بھی خود دتی ہے، ادھر ویکھیا جے 7واں دن ہوندا ہے بچے دا سر منڈوایا گیا، بالاں نو تولیا گیا چاندی دے برابر، ہائے میرے اللہ، نوجوانو اہل بیت نہ پیار کرنے والو، آل اطہار نہ پیار کرنے والو، اہل بیت شہزادیاں نال پیار کرنے والو، ادھر میری طرف ویکھیا جے خدا دی قسم اہل بیت آل اطہار دی محبت ایمان دا حصہ ہے، غور کرنا توجہ فرمانا، میرے مرشد پاک جنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کھجور نو چبا کے خود کڑتی دیتی ہے، امام کائنات نے خود کڑتی دیتی، حسن پاک دے پیٹ اندر سب تو پہلا جڑی غذا گئی اے نبی پاک دا لوا بے دہن ہے، آپ دا لوا مبارک، فرمایا علی نام کی رکھیا، سونیا حرب جنگ جو بہادر آدمی حرب نام رکھیا، میرے آقا فرماندے نے حرب نہیں اس بچے دا نام حسن رکھ دیتا ہے، رضی اللہ تعالیٰ نو 4 ہجری شبان دا مہینہ رب نے دوجا بیٹا دیتا، امام کائنات نے کان اندر اذان بھی آکھیے، حضرات نبی پاک نے اینو کڑتی بھی دیتی، فرمایا علی ایندا کی نام ہے، آندا سونیا میرا ماں جمیا ویر جعفر ایک جنگ اندر شہید ہو گیا ہے، میں اپنے ماں جمے ویر والا نام جعفر رکھنا چاہنا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی میں تیرے بیٹے دا جعفر نام چینج کر کے حسین رکھ دیتا ہے، رضی اللہ تعالی عنہ کون حسن و حسین جنہاں دے نام پسند کیتے نے، خدا آمینہ دے لال نے، اور ایک روایت اندر ہوندے خدا دی قسم نام اللہ پاک نے محفوظ کر کے رکھے نے، اج تو پہلا کسے بچے دا نام حسن و حسین نہیں، اے نبی پاک دے نواسیاں نو اعزاز ملے ہیں، اور امام کائنات نو پیار کنا ہے محبت کنی ہے، اے روایہ سن کے اندازہ لایا جے، یالا بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں، ایک دن جگہ دے پیر گلی اندر جا رہے ہیں، حسن و حسین کھیل دینے پہ حسین پاک نے میرے مرشد پاک نو ویکھیا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 3 بیٹے سن، حضرات و تینوں ہی بچپن اندر فوت ہو گئے، آپ دیاں بیٹیاں نے بیٹیاں جوان ہوئیاں کے شادی ہوئی، آپ دے پتر کوئی نہیں، وہ بچپن اندر ہی فوت ہو گئے نے، امیاں نبی پاک نو حسنین نال پیار بڑا ہے، اے بیٹی فاطمہ دے بیٹے نے، فاطمہ دے لگتے جگر نے، آپ نو اینا نا پیار بڑا، آقا گلی اندر بہ گئے، حسین پاک
کھیل دینے پہ نانے نو ویکھیا اچھلنا شروع کر دیتا خوشی اندر اچھل دے اچھل دے اپنے نانے پاک دے کول آئے نے امام کائنات نے اپنا ایک ہاتھ حضرت حسین پاک دی تھوڑی تے رکھیا ایک گدی تے رکھیا جگاں دے پیر نے اپنے ہونٹ مبارک حضرت حسین پاک دے ہونٹاں تے رکھ کے چمنا شروع کر دیتا ہے آقا چمی جاندے نے بوسے لئی جاندے نے میرے آقا فرماندے نے پروانیو حسین میرے وچوں میں حسین وچوں اے میری اکھیاں دی ٹھنڈ دل دا چین میرے نوازیاں وچوں نواز ہے تے مرشد پاک فرماندے نے عرشاں والیا جیڑا بندہ حسن و حسین نال پیار کردا ہے اے میرے اللہ تو نو اپنا محبوب بندہ بنا لے اپنا پیارا بنا لے او میاں جیڑا بندہ اہل بیت دے شہزادیاں نال محبت کردا ہے پیار کردا ہے امام کائنات فرماندے نے اے میرے اللہ اس بندے نو اپنا محبوب بندہ بنا لے اور آقا فرماندے نے جیڑا حسین نال پیار کردا او میرے نال پیار کردا ہے جیڑا حسنین نال بغض رکھدا ہے گویا کہ میں محمد نال بغض رکھدا ہے میاں کامیابی جان ہے محبت کریا کر حسنین نال اگر عزت جان ہے اہل بیت نا پیار کر او کعبہ دے رب دی قسم اہل بیت دی محبت نجات دا ذریعہ نجات دا سبب ایمان دا حصہ ہے اہل بیت نال عداوت جڑی ہے دنیا اندر بندہ سلیل ہو جاندا ہے آخرت نو اللہ مدیاں کر کے جہنم دا بالن بنا دے وے گا اگر کامیابی جان ہے اہل بیت دا ادب کریا کر اہل بیت دی محبت کریا کر کون حسین پاک نے آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو حضرات تہاڈا ایمان تازہ ہو جائے تہاڈے سینے اندر ٹھنڈ پی جائے ادھر ویکھیا جے علی دا پیارا اے تے فاطمہ دا چین گودی وچ نانے نال کھیڑدا حسین ایک باری پھر کہہ دیو سبحان اللہ علی دا پیارا ایتے فاطمہ دا چین چولی وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بہن علی دا پیارا ایتے فاطمہ دا چین علی دا پیارا ایتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین اگلی گل بڑی اخیر جے حدیث مصطفیٰ دا ترجمہ مرشد پاکی فرمان دینے حسین میری اکھیاں دی او نوجوانو بابیو ایدر ویکھو حسین میری اکھیاں دی نبی پاک فرما رہے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں واں حسین وچوں میرے چوں حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں واں حسین وچوں میرے چوں حسین اللہ دی سو میرے نبی دا اے کہنے علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو
میاں حسین پاک کون نے؟ خدا دی قسم نبی پاک نو محبت ہی بڑیاں نے، آپ نو پیار ہی بڑا ہے، عقیدت ہی بڑی ہے۔ میاں سنو، ایک دن عشاء دی نماز میرے مرشد پاک نے بڑھائی ہے، 223 والو ادھر ویکھیا جے، گل بڑی اخیر جے، حسنین کریمین دے پیار اندر بڑا پیارا جملہ پیش کرنا چاہنا، بڑی اخیر گل کرنا چاہنا۔ اللہ پاک اہل بیت دی سچی محبت نصیب فرمائے، آمین۔ اچھی کو کی گل، تسی تھگ ہو، بول دے تھگ سائیں، کو چاول شاول کھوائے نہ کوئی، نہ چاول انہوں نے کھوا دیتے، پھر بول دے کیوں نہیں، انہوں نے گلا خراب ہویا۔ علماء کافی بیٹھے نے، میرے نہ کمپرومائز کر لو، میں ہی گفتگو کرتا رہا ٹھیک ہے، نہیں تو جلسہ دوبارہ مڈو شروع ہو جانا جی، پھر میری باری اینڈ تے آئے گی، جلسہ دوبارہ شروع دوبارہ کر لیے، میں ہی گفتگو کرتا رہا، کمپرومائز کر لو۔ دو میاں بیوی لڑ پے، حاجی صاحب سن دے، دو میاں بیوی لڑ پے آپس اندر، میاں بیوی دو لڑ پے، تے انہیں کوئی علت کیتی ہونی جو صاحب، انہیں کوئی مٹھی چونڈی بٹی ہونی کرما علی نے، وہ انہیں چکیا تھلے رکھ لیا، تے تون تے گوڈا دھیر رگڑے، تے پنڈا چینج دی لڑائی ہوں دی، یا تے ہکے دیا لنڈن اور نڑیاں چل دیا نے، یا پھر وہ لتر ہوں، یا پھر گنے شنے، اج کل گنیا کا موسم نہیں، وہ ہکے دیا لڑیاں ہی چل دیا نے۔ غور کرنا، توجہ کرنا، آپس اندر لڑ پے، انہیں چکیا تون تے گوڈا رکھ کے آدھا، ہوں دس بچیے نالے محبت دے نال، وہ منہ چو اچانک بچی نکل گیا، ہوں دس پترا، جی بندہ نہیں کسی نے پڑھتا تھلے کہ محبت نہ اچانک لے، ہاں پترا ہوں دس بچو، ہوں دس پتر، وہ اینجی بیٹی نکل گیا، بچی منہ پتر نکل گیا، تے نالے تون تے گوڈا دیر رگڑے تے رگڑا۔ گوانڈیاں سنیا، انہیں کہا سائیں تیرا نکاح وات تروٹ گیا ہے، آندھا نکاح کمیں ٹوٹ گیا ہے، انہیں کہا تو انہوں بیٹی کہہ دیتا ہے، انہوں بچی کہہ دیتا، پتر کہہ دیتا، اب بیوی انہوں خامد پتر بچی کہہ دے وے، نکاح ٹوٹ جاندا ہے، یہ تیرے تے حرام ہو گئی ہے، وہ پریشان ہو گیا، آندھا یہ تے اچانک مون نکلے، انہیں کہا پاہ میں اچانک نکلے، جا علماء نو مسئلے پوچھ، فتوہ لے، تیرے تے حرام ہو گئی ہے۔ حضرات کئی بیوہ کوفان دا ٹبر ہوندا ہے نا، او دو میاں بیوی بیوہ کوفان دا ٹبر آپس اندر نا، او ایک دن آندا ہے تو میرے نا بڑا پیار کرنی ہے، آئی لیو یو جانو، آئی مس جو، آئی فلان جو، بڑا پیار کرنی ہے، تے کھانے بھی دعوتاں بھی خدمت بھی بڑی کرنی ہے، لیکن تو میں نو کدے پاپا نہیں کیا، جانو شانو تے بڑا کہنی ہے، کدے مینوں ابو جی نہیں کہا، ڈیڈ نہیں کہا، وہ بھی آندی ہے جانو تو بھی میرے نال بڑا پیار کردا ہے، تو بھی کدے مینوں مما نہیں کہا۔ حضرات اے بیوہ کوفاں دا ٹبر، غور کرنا، او دے منہ نکل گیا، چاہنا کہ تیرا نکاح ٹوٹ گیا، او مولوی صاحب کو فتوہ لین، مسئلہ پوچھنا دا، مولوی جی لڑائی ہو گئی، اچانک میرے منہ بیٹی نکل گیا، بچی نکل گیا، تے پتر تھی کہہ بیٹھا، ہن کی بنے گا، تے نکے نکے بچے نے چگا وسانا ہے، تے گھر دا نظام بھی چلانا ہے۔ مولوی صاحب نے کہا 28واں پارا، رب دا قرآن 28واں پارا، تین کفارہ ادا کرن لئی تین فارمولے رب نے دسے نے، ایک کام جڑا مرضی کر لے کفارہ ادا ہو جائے گا، تیری بیوی تیرے تے جائز حلال ہو جائے گی، چگا بس جائے گا۔ تین کام کیڑے نے؟ پہلا کام 2 مہینیاں دے لگاتار روزے رکھنے نے۔ آندا ہے میں کدے فرضی نہیں رکھے، تے اے کتھوں رکھ سکنا، اے کام بڑا اوکھا۔ مولوی جی آندے نے دوسرا مسئلہ، کوئی غلام آزاد کر دے گردن آزاد، وہ دور بھی نہیں رہا، ایک کم بھی بڑا اوکھا ہے، یہ بھی نہیں ہو سکتا۔ تیسرا کم، 60 بندیاں نو، 60 مسکیناں نو کھانا روٹی کھلا دے، کفارہ ادا ہو جائے گا، تیری بیوی تیرے تے جائز ہے، تے ایک دوجہ تے حلال ہو جاؤ گے، چگا بس جائے گا۔ انہیں فتوہ لکھ دیتا، آندھا اے گل تیجی سمجھ ہوں دیئے، 60 بندیاں نو اوکھا سوکھا روٹی کھوا لینا۔ بزار گیا، انہیں اناج خریدیا، سامان لیا، کریل جا کے آندھا نہیں، اپنی بڑی نو بلا کے آندھا نہیں، کرما لیے، ایک دوجہ تے حرام ہو گیا، تے چگا بسانا ہے، نظام چلانا ہے، ایک دوجہ تے حلال ہون لی، قرآن و سنت
سنت دی روشنی اندر ایک مسئلہ پوچھ کے فتویٰ لے کے آیا، تین کماں چوں ایک کم دو بڑے اوکھے سن، سٹھاں بندیاں نوں روٹی کھوا دی ایک دوجے تے جائز تے حلال ہو جاواں گے، ذرا تو روٹی پکا تے سٹھاں بندیاں نوں کھانا کھوائیے، او وی آندی چلو نظام گھر دا جو چلانا ہے جو ہوگی سو ہو گئی، چلو کوئی گل نہیں، چلو میں روٹی پکانی ہاں سٹھاں دی تے تو مسکیناں نوں بلا ذرا کھانا کھوائیے، او نے سالن پکایا، سٹھاں دا سالن پکانا کیڑا سوکھا ہے، سٹھاں بندیاں دا سالن پکایا تے آٹا گنیا، جدو واری آئی نا روٹی پکان دی تندور تپے لگے، جی میں تہاڈے پنڈ چ اکثر تپے تندور لگے ہوندے نے دور کر کے، او تپے تندور تاپ آیا، اونوں گرم گرم کیتا، اگ بالی تے اور آٹا چوکے روٹی شروع کر دی، دو چار روٹیاں پکائیاں، ایک بیبیاں آپ بڑیاں تتیاں ہوندیاں نے، ایک سورج دی گرمی، ایک آپ بڑی تتی، دوجا او تندور دی گرمی، حضرات اوتے پھر کئی اگ دی جدو مئی تے شاٹ پی گئی تے او پلڈی تو لے گئی، آندی وے تیرا ککھ نہ رہے، وے تیرا کھانا خراب ہوئے لودیا پٹھیا، گلاں توں کیتیاں سیاپے مینوں پا دتا، وے تیرا کھانا ٹنگ ہوئے، وہ شروع ہو گئی بی بی، اجے چار روٹیاں پکیاں نے تے ٹر ٹر زبان شروع، او آندا چلو اے گرمی چ اکی ہوئی تھکی ہوئی کہہ رہی ہے تے کئی جوے، میں او چپ کر کے وٹ کے بیٹھا رہا، بھی گھر دا نظام چگا جو چلانا، کئی بندے شریف ہوندے نے نا، بھی گھر چلنا چاہیے جویں چلتا چلی جائے، حضرات او دو چار روٹیاں اور پکیاں، پھر آندی وے تیرا کھانا خراب ہوئے، لوکاں نوں بجلی لگدی ہے گورے تینوں کیوں نہیں لگدی، تو مردا ہی نہیں، تیرے مرے دی میں خبر آئے، تو کپا جامے تینو سپ لڑ جائے، وہ پھر شروع ہو گئی، حضرات کئی بیبیاں بڑیاں اتریاں نکھتریاں، یہ ایسیاں گلاں کر دیا خدا دی قسم، وہ ستاں پیڑیاں تک اگ لان والی گلاں، وہ پھر چوپے دو دساں کو بندیاں دی پندرہ دی روٹی پکی تے پھر بیبی بولنا شروع ہو گئی، وے تیرا ککھ نہ رہے، وے تو برباد ہو جائے، وہ جڑا بندہ چپ کر کے واہ دیر دا بیٹھا سی نا، وہ دے صبر دے بند ٹوٹ گئے، آخرکار کنی دیر صبر کرنا، صبر دے بند ٹوٹ گئے، آندا بکواس بند کر، الو دی پٹھیے نہ پہلا پیو نال پنگا لویں آ، نہ انیاں مصیبتاں نوں آویں آ، نہ پہلا پیو نال پنگا لویں آ، نہ انیاں مصیبتاں نوں آویں آ، او پھر گوانڈی دوڑ کے آئے، اونے کہ سائیں تیرے 60 اگلے نہیں پورے ہوئے، 60 تینوں ہور پے گئے، ساتھ تینوں ہور پی گئے نے، اسی لیے میرے نال ہی کمپرومائز کر لو، یاری لا لو تے آپا گل لگے توریے، نہیں تے جلسہ مڈو شروع ہو جانا جی، یقین جانو جلسہ دوبارہ شروع ہو جانا جی، اے میں مشورہ تہانوں دے رہا ہاں، میرے نال ہی کمپرومائز کر لو، کی خیال ہے، جاگدے ہو نا، انما یرید اللہ لیصحب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، حضرات اہل بیت دے، اہل بیت دے شہزادیاں دی بات کر رہے ہیں، آل علی دی بات کر رہے ہیں، اولاد علی دی بات کر رہے ہیں، ادھر میری طرف ویکھیا جائے، حضرت علی پاک دے شہزادیاں دی بات کر رہے ہیں، حسنین کریمین امام کائنات دے محبوب نوازیاں دی گل کراں، ادھر ویکھو رضی اللہ تعالی عنہما کون حسنین نے، ایک دن نبی پاک عشاء دی نماز پڑھی ہے، عشاء تو بعد نوازیاں نوں کھڑاندیاں کافی دیر ہو گئی ہے، بدل بن گیا ہے، بدل بن گیا ہے، 223 والے ہو رب دا واسطہ، گل بڑی اخیر جے سنن والی ہے، میرے آقا عشاء پڑھ کے فارغ ہوئے، بدل بنیا ہویا، بدل بن گیا، موسم خراب ہے، بدل بنیا ہوئے، تہانوں پتہ ہے اندھیرا چھا جاندا ہے، نالے اس دور اندر بجلی بھی نہیں، لائٹاں دا دور نہیں، اندھیرا چھا گیا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، حضرت ابو حریرہ نو بلائے رسی اللہ تعالیٰ نو، آقا فرمان دینے ابو حریرہ، یار حسنین کریمین نو موڈیاں تے چوک لے، حسن و حسین نو کندیاں تے چوک لے، تے جا اینا دی اممہ فاطمہ رسی اللہ تعالیٰ انہا دے کول، بابا علی کول گھرے جھڑ گیا، حضرت ابو حریرہ بیان کر دینے لوگو، میں حسنین کریمین
کریم میں موڈیاں تے چکیا تے لے کے بازار اندر تر پینا وا بدل بنے ہے گلی اندر اندھیرا بڑا ہے کچھ نظر نہیں آندا حضرات گل ذرا دھیان نہ سنو اچانک آسمانی بجلی نے لشکارا ماریا امیاں ایتھے آسمانی بجلی چمکارا مار دیے آسمانی بجلی لشکارا مار دیے ایک سکنڈ لئی ادھے سکنڈ لئی روشنی کر کے ختم ہو جاندی ہے ابو ہریرہ بیان کردے نے حسنین کریمین میرے موڈیاں تے نے اوے جنتی شہزادے جنتی نواب ابو ہریرہ دے کندھیاں تے بیٹھے نے ابو ہریرہ گلی اندر تر دے جا رہے نے فرماندے نے آسمانی بجلی نے چمکارا ماریا لوگ آسمانی بجلی نے لشکارا ماریا کعبہ دے رب دی قسم لشکارا ماریا گلی اندر کھڑ گئی ہے اینج روشنی کر دیتی گلی اندر بجلی کھڑ جاندی ہے ایتھے لشکارا مار کے بجلی بجھ جاندی ہے لیکن حسنین گلی اندر نے ہائے میرے اللہ ان شہزادیاں دی عصمت تو سد کے جاواں میرا تصور رب نے فرمایا ہوئے گا نی بجلی ہے حسنین نے اپنی اما فاطمہ کل جانا ہے گلی اندر بڑا اندھیرا ہے میں رب تینوں آرڈر کر رہا ہوں گلی اندر لشکارا مار کے کھڑ جا بجلی نے چمکارا مارے ہیں آسمانی بجلی گلی اندر کھڑ گئی ابو ہریرہ بیان کرتے ہیں لوگو گلی اندر روشنی چھا جاندی ہے گلی روشن ہو گئی جب تک ابو ہریرہ بیان کرتے ہیں لوگو جب تک حسنین اپنی اما فاطمہ کول اپنے گھر دے اندر نہیں پہنچے نے کعبہ دے رب دی قسم گلی اندر اتنی دیر تک دوبارہ اندھیرا نہیں ہویا جب تک حسنین گھرے نہیں پہنچے گلی اندر بجلی کھڑی رہی گلی اندر آسمانی بجلی نے روشنی کر دیتی ہے کون حسنین گریمین نے انہاں دی عصمت دے کیا کہنے مقام دے کیا کہنے ایک دن میرے آقا نماز پڑھا دینے پہ لوکو نبی پاک نو پیار کنے مرشد پاک جماعت کرا رہے نے حسن حسین کھیل دیاں نانے پاک دی کمر تے چڑھ گئے حسین پاک کمر تے چڑھے نے نبی پاک نے سجدہ ہی لمبا کر دیتا ایک سجدہ لمبا کر دیتا کافی لمبا صحابہ پریشان نے حسین پاک کمر تو نیچے اترے سجدہ مکمل ہویا نماز مکمل ہوئی ساتھیاں دے نے سونیا ایک سجدہ بڑا لمبا کیتا جے گل کیے تو امام نے کائنات نے فرمایا پروانیوں میں نماز اندر جدو سجدے اندر گیا جنتی شہزادہ جنتی نواب حسین میری کمر نال کھیلنا شروع کر دیندا ہے میں سمجھیا حسین پاک نانے دی کمر نال کھیلدا پیا ہے تے رج رج کے کھیل لوے مینوں سجدہ چھوٹا مختصر نہیں کرنا چاہیدا میں اپنے نواسے دے پیار اندر نماز دے سجدے نوں لمبا کر دیتا ہے تاکہ نواسا نانے دی کمر نال رج رج کے کھیل لوے نانے نو ویخ لے پیار کنا ہے نماز دا سجدہ ہی لمبا کر دیتا حضرات ایدر ترمزی دی روایت سنیا جے تواڈا دل باغ باغ ہو جائے بلیاں تے کھنڈ پے سینے اندر ٹھنڈ پے اور نوجوانو بابیو میرے مرشد پاک ایک دن شادی جماعت میرے مرشد پاک نے شادی جماعت کروائی حسنین کریمین قریب آئے حضرات صحابہ نے سمجھیا نماز اندر خلل نہ آئے آقا پیچھا ہٹا اے یارانو میرے یار پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار حسنین کریمین نو پیچھا ٹان دی کوشش کر دینے مرشد نے فرمایا پروانیو انہاں نو پیچھا نہ ہٹاؤ اے میرے دنیا دے بھی بھول اے میرے جنتی بھولنے اے دونوں جنتی نوجوانا دے سردار نے کچھ نہ کہو آقا دونوں نو چک لیا کر دے دونوں نو سینے لا لیا کر دے جڑی روایت ترمذی دی پیش کرنا چاہنا میرے مرشد پاک ایک دن خطبہ جمعہ پڑھا رہے نے لوکو نوجوانو میرے او بابیو بزرگو اہل بیت
دی عظمت اندر گل بڑی کمال جے، حسنین کریم نے سرخ رنگ دیا کمیزاں پائیاں نے، سرخ رنگ دے کرتے لمبے لمبے پائے نے، آقا خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، آقا جمعہ پڑھائی جاندے نے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ممبر رسول تے میرے آقا اپنے ممبر تے چڑھے مسجد نبی خطبہ جمعہ پڑھا رہے نے، صحابہ دا جم گھٹائے مسجد نبی، حسنین کریمین نے کرتے پائے لمبے لمبے، سیدہ فاطمہ نے فرمایا اے میرے بیٹھےو جاؤ مسجد اندر نانے پاکل جمعہ پڑھ کے آؤ، جاؤ خطبہ سن کے آؤ، عمر تھوڑی ہے، دونوں مسجد اندر آئے نے، کرتے لمبے نے، حسن اینج زمین تے ڈگ پیندا ہے، حسن کھڑا ہویا، کدے حسین ڈگ پیندا ہے، کدے حسن ڈگدا ہے، کدے حسین ڈگدا ہے، او میاں اے گل گپ نہیں، ذمہ داری نال بات عرض کر رہا ہاں، خدا دی قسم پیدل خبر نہیں جے چھڈن لگا، ذمہ داری نال بات عرض کر رہا ہاں، اہل بیت نا پیار کرن والے ہو، ان شہزادی دی عظمت کی ہے، میرے مرشد پاک اینج ممبر تے جمعہ پڑھا رہے نے، امام کائنات دی نظراں بار نواسیاں تے پیاں، کدے حسن ڈگدا ہے، کدے حسین ڈگ جاندا ہے، امام کائنات دے کلیجے نوں رگ پے جاندے نے، آقا پریشان ہوئے، میرے مرشد نے جمعہ بند کر دتا ہے، خطبہ بند کر دتا ہے، آقا ممبر تو نیچے اتر آئے، آ ممبر تو نیچے اترے، باہر ترتے جا رہے نے، صحابہ پریشان نے، گل کی ہے اج تو پہلے تے اج کدے نہیں ہویا، جمعہ رک گیا ہے، خطبہ بند ہویا ہے، نبی پاک نے کسے یار نو نہیں کیا، ابو بکر تو جا، عثمان عمر تو جا، فلاں تو جا، جانواسیاں نو چک لے، نا نا نا، او میرے مرشد نے خود جمعہ بند کر دتا، جمعہ روکیا، آم ممبر تو نیچے اترے، بار مسجد نبی دے سین اندر چلے گئے، جتے حسنین ڈگے پینے، آمینہ دلال کول چلے جاندے نے، حسن پاک نو کھڑا کیتا ہے، حسین نو کھڑا کیتا، آلو کو ان نواسے آندے، میرے مرشد نے کپڑے جھاڑے، منہ متھا صاف کیتا، دونوں نو چومیا، میرے آقا حسن نو چومدے نے، حسین نو چومدے نے، دونوں نو سینے لایا، پھر دوبارہ ممبر تے آ کے جگہ دے پیر نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے، دونوں نواسیاں نو چکے آئے، پھر دوبارہ ممبر تے جمعہ پڑھانا شروع کر دیتا، ہائے میرے اللہ، خدا دی قسم لوگو، ایک گل دا تساں دیانتداری نال جواب دیو، اوے حسنین کریمین اگر زمین تے گر جان، میرے مصطفیٰ خطبہ بند کر دین، جمعہ بند کر دین، نواسیاں دا ڈگنا گوارا نہیں، اور جس حسین پاک دا امام کہنا تنو ڈگنا گوارا نہیں، دو سو تی والے ہو مینو جواب دیو، اسے حسین پاک نو کربلا دے اندر کٹ دیتا جائے، زبا کر دیتا جائے، گردن علیحدہ کر دیتی جائے، ساتھیاں سمے شہید کر دیتا جائے، دس آمینہ دلال کیویں برداشت کرنگے، اور جس نواسے دا ڈگنا گوارا نہیں، اس نواسے دا کٹنا نانا کیویں گوارا کرے گا، نہیں سمجھے، حضرت ابو ہریرہ آکھو رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، مروان ایک دن قریب آئے، ابو ہریرہ نے حسن و حسین دی گل شروع کر لئی، حضرات ادھر ویکھیا جے، مروان آندا ہے ابو ہریرہ، یار میں جدو ہی تیرے کول آنا وا، تو ہر ویلے حسن و حسین دی ہی گلا کرنا، حسن و حسین دی ہی باتاں کرنا، اور کوئی گل نہیں آندی، گل کی ہے، ابو ہریرہ رون لگ پے،
آندے نے مروان میں کیوں نہ باتاں کراں، میں کیوں نہ ان شہزادیاں دی باتاں کراں، آقا چومیاں کر دے سینے لایا کر دے، آقا گردن چوم دے منہ متھا جدوں جدا ہوندے رون لگ جایا کر دے۔ ایک دن میرے آقا حضرت حسن پاک دا پیڑ چومیا، حسن پاک ابو ہریرہ نال ملاقات ہوئی، حضرت ابو ہریرہ فرماندے نے اوے پتر حسن اپنے پیڑ تو کپڑا چک لے، میں تیرے پیڑ تے بوسا لینا چاہنا۔ صحابہ نو نبی پاک دے نواسیاں نال کنا پیار، نبی پاک دے یاراں یاراں نو حسنین نال کنا پیار۔ ادھر ویکھیا جے ابو ہریرہ آندے نے حسن اپنے پیڑ تو کپڑا چکنا، میں تیرے پیڑ تے بوسا لینا چاہنا۔ حسن آندا چاچا خیر یہ گل کی ہے؟ ابو ہریرہ بیان کردے نے بیٹے حسن تو چھوٹا جہا ہوندا سیں، میں خود ویکھے آمینا دے لال تینوں چومیاں کردے، کدے پیٹ چومیاں کردے، کدے گردن چومیاں کردے، کدے ہون چومیاں کردے۔ حسن کپڑا چک لے، میں آمینا دے لال دی سنت عمل کرنا چاہنا۔ حضرات کون نبی پاک دے نواسے؟ ابو ہریرہ بیان کردے نے مروان تو آنا ہر ویلے حسن حسین دیاں گلاں۔ ابو ہریرہ آندے نے اے مروان ایک دن جگاں دے پیر دے نال میں وی جا رہا، صحابہ وی نال نے، آقا گزردے گزردے جدو فاطمہ بیٹی دے کر آیا بوا آیا نا، حسنین دے رون دی آواز آئی، 223 والے ہو ذمہ دار جماعت دا ذمہ دار چوکی دار، ادنا جا چوکی دار، گپ نہیں جے پیدل خبرہ نہیں، ذمہ داری نل بات عرض کر رہے ہیں، خدا دی قسم ذمہ داری نل گرنٹی والیاں باتاں کر رہے ہیں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی عظمت اندر صحیح احادیث بیان کر رہے ہیں۔ ابو ہریرہ بیان کردے نے حسنین دے رون دی آواز آئی، حسن حسین روئی جاندے نے، امام کائنات بے چین ہو گئے، آقا فرماندے نے بیٹی نی فاطمہ اے میری اتھیے گل کیے، حسنین کریمین کیوں روندے نے، نی بیٹی کیوں روئی جاندے نے؟ بیٹی آندی ہے بابا بھوک دی وجہ نال، پیاس دی وجہ نال حسنین کریمین روندے نے پے، پانی کوئی نہیں پینو، کھانو کھانا کوئی نہیں۔ میرے آقا بے چین ہو گئے، صحابیو پانی تلاش کرو، ایک مشک نو جھاڑیا گیا چند قطرے ملے، سونے پانی میسر نہیں آیا۔ میرے مرشد گلی اندر بہ گئے، فرمایا بیٹی فاطمہ اے حسن پاک روندے بچے نو باہر کل دے، حسن پاک باہر آئے نے رضی اللہ تعالی نو، میرے مرشد پاک نے روندے نواسے نو آنسو صاف کیتے، منہ متھا جمیا، اینو سینے لایا، نبی پاک نے اپنی زبان مبارک کڈی، حسن پاک دے منہ اندر پا دیتی ہے امام کائنات دی زبان نو۔ نواسا حسن چوسی جاندے، صحابہ کول ویکھ کول کھڑے تے منظر ویکھی جاندے نے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی جاندہ ہے، چوسی جاندہ ہے، ہائے اللہ زبان جو دو دشہ دیاں نیرہ کی چلی ہے، تیرا بھی جاندہ ہے، اے او زبان اے تے حق جاری ہوندہ ہے، قرآن جاری ہوندہ ہے، امی اے زبان لڑ جڑا لواب لگیا ہے، جابر دی ہانڈی اندر پا دیتا جائے، تیرا 1400 فوجی کھانا کھان کھانا نہ مکے، اے لواب ابو بکر دی ایڑی دے لگے، رب شفا دے دیندا ہے، اے لواب علی دی اکھاں تے لگے اللہ شفا دے دیندا ہے، اے لواب دہن اگر کوڑے خون دے سٹ دیتا جائے خدا دی قسم کھارا پانی مٹھا ہو جاندا ہے۔ اے زبان حسن پاک چوسی جاندے نے، نبی پاک دی زبان نو چوسی جاندے، نواسا مسکران لگ پیا، خوش ہو گیا، آقا نے منہ متھا چومیا،
پکڑایا تے آواز ماری نی بیٹی فاطمہ حسن نو واپسی پکڑ لے حسین نو باہر گل دے رضی اللہ تعالی نو حضرت حسین پاک باہر آئے نے روئی جاندے نے بھوک دی وجہ نہ روندے نے بھوک دی وجہ نال میرے آقا نواسیاں دی بے چینی ویکھ کے بے چین ہو گئے انہاں دی بھوک ویکھ کے اج نانا پریشان ہو گیا حسین نو چپ کرایا آنسو صاف کیتے نے منہ متھا چومے نبی پاک نے اپنی زبان ہن حسین پاک دے منہ اندر پا دیتی پہلے حسن چوسدا رہے ہن حسین چوسی جاندا ہے حسین چوسی جاندا ہے نواسا مسکران لگ پیا آقا اٹھ کے اگے تر پے خدا دی قسم آقا مسکران لگ پے کہندا ہے سونیا پہلے پریشان سو ہن مسکرائی جاندے ہو آقا فرماندے نے جنتی سردار جنتی نواب میرے نواسے حسن و حسین دونوں پریشان تے بے چین سن نانا بھی بے چین ہو گیا ہن او مسکران لگ پے نے تے نانا بھی خوش ہو گیا میاں مینو ہن گل دا جواب دیو حسنین بے چین ہون نانا بے چین ہو جاندا ہے حسنین پیاسے ہون نانا بے چین ہو جاندا ہے جے حسنین کریمین رون لگ جان خدا دی قسم لوکو پیغمبر نو حسنین دا رونا برداشت نہ آئے آقا بے چین ہو جان اور جس حسنین کریمین دا حسن حسین دا ڈگنا پیغمبر نو گوارا نہیں جس حسن حسین دا پیغمبر نو رونا گوارا نہیں انہاں دا پیاسا رہنا گوارا نہیں حضرات اسے حسین پاک نو کربلا دے اندر پانی بند کر کے ذبح کر دیتا جائے مینوں دس آمینہ دے لال کیویں گوارا کرن گے جے ڈگنا گوارا نہیں کٹنا کیویں گوارا ہے جے پیغمبر نو انہاں دا رونا برداشت نہیں تے دس کٹنا کیویں برداشت ہائے میرے اللہ حضرات کون حسن و حسین نے ادھر ویکھو دو جملے گل اگے دوراں بڑی محبت تے بڑے پیار بڑے جملے نے اللہ حسنین دی سچی محبت نصیب فرما رب اہل بیت دی سچی محبت اور عقیدت نصیب فرما اچھی کہو آمین خدا دی قسم ساڈا پیار حسین پاک نال ہے کہو رضی اللہ حسن پاک اہل بیت نال اور کوئی محبت نہ مینوں کہے اسماعیل اتی گل حسینی خدا دی قسم خوشی دی بات ہے اسی حسینی ہاں ساڈا حسین پاک نال محبت اور پیار ہے دل لگی ہے اہل بیت دا ادب و احترام حضرات انہاں دی محبت ساڈے ایمان دا حصہ اور جز ہے آو ذرا محبت نال دو جملے پیش کراں حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے گودی وچ کھڑایا منہ وچ دعاں دے اپنا منہ وچ اپنا ہے لو آبدان پایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے گودی وچ کھڑایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا دونوں نواسیاں نو دوہاں نواسیاں نو سینے دے نال لایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے گودی
وچ کھڑا آیا اور نبی پاک کی فرمان دینے امام کائنات نے کی فرمایا حسن و حسین میری حسن و حسین میری جنتیاں بہاراں حسن و حسین میری جنتیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا بڑی کمال درجے دی گل یاد آئی ادھر میری طرف ویکھو میرے او بابے او رب دا واسطہ او نوجوانوں مسلمانوں ادھر ویکھو گل دھیان نہ سنو بڑی کمال درجے دی روایت تواڈے سینے اندر ٹھنڈ پی جائے تواڈیاں بلیاں تے کھنڈ پی جائے جدوں اے روایت میں پڑھی خدا دی قسم میرے کلیجے دی آخری تہ دے اندر ٹھنڈ پی گئی ایک دن امام کائنات حسنین کریمین نو کھڑائی جاندے نے کھلائی جاندے نے کھلاندیاں کھلاندیاں دونوں نواسے آپس اندر کشتی شروع کر دیندے نے رب دا واسطہ نوجوانوں بابیو ادھر ویکھو تے گل سنو حسن و حسین مقابلہ شروع کر دینے آپس اندر کشتی شروع کر دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم منظر ویندے نے نانکیاں نو دوتریاں نال پیار دادکیاں نو پوتریاں نال پیار امیاں جدوں اولاد کھیل دی ہوئے ماپے ویندے نے دل باغ باغ ہو جاندا ہے اکھاں دے اندر ٹھنڈ پی جاندی ہے حسنین کھیل دینے پے آپس اندر کشتی شروع کر دتی ہے نبی پاک ویندے نے مسکرائی جاندے نے آقا فرماندے نے خذ یا حسن خذ یا حسن کی مانی اے پتر حسن ایدروں پھڑ او بیٹے حسن اینج کر کے پکڑ بیٹے اینج کر کے پھڑ کشتی کبڈی ویکھن والے او گل بڑی کمال ایک گپ نہیں حسن درجے دی روایت امام کائنات حسنین کریمین دی کشتی ویندے نے پے آقا فرماندے نے خذ یا حسن خذ یا حسن حسن ایدروں پکڑ کڑ اینج کر کے پکڑ کول میری تیری اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نے امی عائشہ حسین پاک دی محبت اندر بول اٹھیاں نعرہ آ گیا امی عائشہ تے انگلیاں اٹھانے والو امی عائشہ تے زبانہ چلانے والو ویکھ لے میری تیری اما جان دا حسین پاک نال کنا پیار ہے امی بولی آندی سنیا اے محبوب جی حسن پاک دی مدد کری جاندے ہو حسین پاک دی کیوں نہیں مدد کر دے اے محبوبہ حسین پاک دا بھی نام لو ان دی بھی مدد کرو حسن دا ہی نام لئی جاندے ہو میرے آقا فرمان دینے عائشہ نی میری اے ہو میرا نہ پریشان ہو نہ گھبرا اے عائشہ کعبہ دے رب دی قسم اے میرے سامنے جبرائیل کھڑا ہے جبرائیل ویندا پیا ہے میں کئی جانا خوز یا حسن خوز یا حسن جبریل اچھی اچھی بول بول کے کئی جاندہ ہے خوز یا حسین خوز یا حسین خوز یا حسین آقا فرمان دینے عائشہ جبرائیل حسین دی مدد کری جاندہ ہے اور میرا تصور جبریل آندہ سونے میں نو اللہ پاک نے پیچھے آئے را فرمان دینے جبرائیل جا جلدی دیر نہ لائیں دنیا تے چلا جا میرا محبوب اپنے نواسیاں دی کشتی کروا رہا حسن پاک دی مدد کر رہا ہے اے جبرائیل جا حسین پاک دے کول کھڑ جا اچھی اچھی تو ہی کہنا شروع کر دے خذ یا حسین خذ یا حسین گجر صاحب آگئے نے گجر صاحب انہیں دیتے ہوا نکل گئی
یہ سنتے ہیں ممی ڈیڈی مولوی ہومیوپیتھک مولوی جہاں 15 منٹ بعد ہوا نکل جائے ساڈے ورگا میں تے اللہ دے فضل و کرم نال جمعہ میرا 2:30 بجے مکتا کیوں جی چودھری صاحب اسی جمعے 2-2 گھنٹے پڑھانے ہاں میں او مولوی نہیں پیپسی پی لی تے برگر کھا لیا 15 منٹ بعد ٹھوس ہو گئی نہ یہ تے 4-4 5-5 گھنٹے اللہ دے فضل و کرم نال بیان کرو کچھ نہیں ہوندا تے تقریر میں کر رہا سا تانوں چڑھیا گوڈے تساں پڑے نے مندا تہاڈا حالات ہے چلو میں مکا دینا کدی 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 جوڑ پہ محبت تسی واہ واہ کرتے ہو لیکن اجے تسی میرے پیتو نہیں ہوئے میں تہاڈا پیتو ہاں 11 سال ہو گئے سمندری شہر دے اندر اللہ دے فضل و رحمت دے نال اگے لاہور والے مولوی سنے جے کاریم جے چھوٹا بھائی ہے ہن وہاڑی والے تے میں پھر چلا جانا ہے میرے بعد انشاءاللہ ڈی جی خان تو جڑے مہمان آئے نے وہ انشاءاللہ بیان کرن گے گلا آخری کرا محبت نہ جاگ کے سنو حسنین نو نبی نے سینے نال لایا لوگ آتے ہیں تڑپنا بڑا ہے میں کیا تڑپنا بھی ہاں تڑپانا بھی ہاں ہومیوپیتھک خود بھی میرے کو نہیں بنایا جانا تو ہومیوپیتھک مجمع نہیں چاہیے نہ میں ستا ستا تقریر کرنا نہ ستی ستی مینوں عوام چاہیے جاگ کے کرنا تے جاگ دیا لوگوں کے اندر آواز کرنا حسنین نو نبی نے حسنین نو نبی نے سینے نال لایا امام کائنات کی فرمان دینے لوگ کو حسنین کریم این جنتی نوجوان دے سردار اینا دی اممہ فاطمہ جنتی بی بیاں دی سردار ماں جنتی عورتان دی سردار پتر جنتی نوجوان دے سردار حسنین جنت سردار نوجوان ایدر ویکھو تانوں کرنٹ پوے حضرات جملہ بڑا کمال جے غور نہ سنیا جے حسنین جنچ حسنین جنچ سردار نوجوان حسنین جنچ سردار نوجوان امان عورتان دی فاطمہ نے عورتان دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے سینے نال لایا حضرات اہل بیت غلامہ اندر اپنا نام لکھوانا جانا خدا دی قسم جدو میں حسنین دی شان بیان کرا میرے دل دی آخری تہ ٹھر جاندی میرا سینہ ٹھر جاندہ ہے بلیاں تے کھنڈ پہ جاندی ہے امیاں اتنا شہد دے ڈرم اندر مزہ نہیں جتنا اہل بیت مقام اور عظم شان بیان کریے مزہ ہوندا ہے ادھر میری طرف ویکھو کون حسنین کریم ہے خدا دی قسم نبی پاک دی اکھاں دے چین دل دا سرور حضرات گل مکدی مکا دیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نواسا حسین پاک کربلا دے میدان اندر پہنچے ہیں جو ہویا سو ہویا گل بڑی لمبی ہے حسین پاک کربلا دے میدان اندر ایک کرب دوجی بلا کرب دمانی بلا وائی مصیبتیں مصیبتاں پریشانیاں ہی پریشانیاں بلا دمانی بلا وائی بلا کربو بلا دا میدان آواز آئی حسین کدی مکے والا حسین کلواندا سین کدی مدینے والا حسین اج دے بعد قیامت تک کربلا والا حسین کہلایا جائے گا حضرات کربو بلا دا میدان ادھر فوجاں آئیاں گھیرا پا لیا گیا ایک کوفے تو بھی 25 کلومیٹر حضرات نہر فرات دے نال چٹیل میدان جندا نام میدان کربلا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے دا محاصرہ کر لیا گیا عبید اللہ ابن زیاد نے فوجاں بھیجیاں نے حضرات گھیرا تنگ کر دیتا گیا حسین پاکاں دے نے 3 گلاں نے یا واپسی جان دے ہو یا یزید دے کول ڈائریکٹ جان دے ہو یا مینو مسلماناں دی کسے سرحد تے خدا دی قسم اس لیے سیاں نے امام حسین
مسلوم ترین نے اینا دشمنا بیمانا نے ایک گل نہیں منی ایتھے ظلم شہید کر دیتا بچے شہید نے کوئی بیٹا حسین پاک دا زین العابدین بیمار کربلا یہ بیمار خیمے دے اندر کوئی بچہ بچیا ہے باقی سارے جوان شہید ہو گئے حضرات دی گربی بیاں نے حسین پاک دے خطبے بھی سنے انہاں نمازاں بھی پڑھیاں حضرات جدو گھیرا او تنگ کر دیتا ہے حسین پاک آندے نے او کوفے والے او میں حسین میرا بابا علی ماں فاطمہ ہے میرا ویر حسن پاک ہے میرا نانا محمد صلی اللہ علیہ وسلم میرے نانے پاک نے مینو جنتی ضمانت دتی سی میرے نانے نے مینو جنتی نوجوانوں دے سرداروں دیاں گارنٹیاں دتیاں میرے مقام نو سمجھو میرا رستہ چھوڑ دیو اے قتل تے در پے ہوئے نے حضرات نہ قتل دا ارادہ پکا کر لیا حسین پاک جدو کئی جاندے نے میں نانا میرا نانا پاک محمد صلی اللہ علیہ وسلم بابا علی میں اہل بیت دا شہزادہ میرے مراتب نو سمجھو ساڈے متعلق نانے پاک نے فرمایا سی جڑا اہل بیت نا بغض رکھے رب مدعا کر کے جہنم اندر داخل کرے گا اوے ساڈے ادب دیاں گلاں نانے پاک نے کئی مرتبہ فرمایا مرتبے نو سمجھو مقام نو سمجھو حضرات انہاں جملیاں دے اندر کنا درد انہاں جملیاں اندر کنا جدو حسین پاک کہندے ہونگے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے بابا علی ماں او کوفے والے ہو بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب کو سمجھو نواس محمد بنایا گیا ہوں انہ ایک نہ سنی حضرات آخری گلہ موقع دی مقام امام حسین دے بچے شہید بھائی بتیجے شہید غاف غفاری برادران دوجہ دیجے سارے اہل بیت دے جوان شہید ہو گئے حسین پاک دی عمر 58 سال ظالمان حسین پاک دی وار کرنے شروع کیتے پے در پے کئی نیزے کئی تیر کئی تلوار بہادر باپ دا بہادر بیٹا پیارے علی دا پیارا حسین جنگ جو بہادر باپ دا بہادر بیٹا وڈیری عمر 58 سال کافی تیر تلواراں دے زخم کھاتے زمین تے گر جاندے نے روایات اندر ہوندا ہے کوئی 33-34 تلواراں کوئی حضرات 43 نیزے لگے نے بے شمار تیر لگے نے حسین پاک زمین تے گر گئے کوفی آندے نے کون جڑا گردن کٹے گردن علیحدہ کر دیتی گئی جسم علیحدہ کربلا تے میدان اندر کٹی گردن حسین پاک دی اینا چکی قافلہ اتھوں نکلیا حضرات 25 کلومیٹر کوفے شہر اندر پہنچ جاندے نے قافلے اندر اکثر بیبیاں کوئی بچہ بیمار کربلا سین العابدین ان دی اج بھی نسل دنیا تے باقی ہے اے حسین پاک دا بیٹا علی پاک دا پوتا ہے وہ بیت اللہ کوفی آندا ہے اس بچے نو بھی قتل کرو قتل کر دیو حسین دی ماں جمی بہن زینب اپنے بھتیجے تے گر گئی آندی ہے وہ بیت اللہ گورنر وے لانتی بدبخت میرے بوڑیاں نو شہید کر دیتا جواناں نو شہید کر دیتا
کیا تو اجے بھی نہیں ہو رجے آئے کوئی تے میرے خاندان دی نشانی بجی ہے جے اینو قتل کریں گا پہلے حسین دی ماں جمی زینب نو قتل کرنا پوے گا انہیں ارادہ قتل دا کینسل کر دیتا ہے حسین پاک دی کٹی گردن حضرات آخری گل سنو بخاری دی روایت سنو ترمزی دی روایت ہے بخاری ترمزی دی روایت ملا کے سناو امام کائنات دی نواسے حسین پاک دی کٹی گردن اینج برتن اندر پئی ہے عبید اللہ بن زیاد بڑا گورنر لئین بدبخت انسان ہے انہیں سوٹی پڑی ہے چھڑی پڑی ہے حسین پاک دے ہونٹا تے ٹچ کرد ہے کدے ہونٹا تے مارد ہے کدے ناکتے مارد ہے حسین دے متعلق تنزن گلنا کری جاند ہے حسین دے ہونٹا تے سوٹی ٹچ کرد ہے کٹی گردن داڑی تے وسمہ لگے ہے خون نچڑ نچڑ کے داڑی دے نال 58 سال دی عمر جنتی شہزادے دی ہونٹا تے جدو چھڑی ناکتے ہونٹا تے چھڑی نو مارے آگے ہیں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نواسے دی بیعت بھی جدو غستاخی ہوئی انس بن مالک کھڑے نے ایک روایت اندر ہوں دے زید بن ارکم رضی اللہ تعالیٰ نو نارے آگیا بول کے آن دینے اوے بدبختا عبید اللہ رک جا خبردار رک جا حسین پاک دے چہرے تے انج چھڑیاں نہ مار انج ہونٹا تے چھڑیاں نہ مار میں آپ ویکھے آئے ان ہونٹا نو آمینہ دے لال چمیاں کر دے شل جگہ دے پیر بوسا دیا کر دے فاطمہ چمیاں کر دی علی چمیاں کر دا انج ہونٹا دے انج ظلمن چھڑیاں نہ مار صحابی آن دا عبید اللہ میں کمزور ہو گیا میں بزرگ ہو گیا میرے اندر اتنی طاقت نہیں کاش طاقت ہندی آج میں تینو پتہ دس دیں دا تو کیویں نبی پاک دے نوازے حسین پاک دی بیعت بھی کر رہے ہیں حضرات عبید اللہ کوفی جنہیں حسین دے ہونٹا تے چھڑیاں ماریاں ایک وقت آیا مختار سکفی نے انو قتل کر دیتا ہے اندی کٹی گردن اینج لوکاں دے سامنے پئیے لوگاں دے آگیا کی آیا بہت بڑا سپ ازدہا آیا آکے عبید اللہ کوفی گورنر دے ناک دے اندر داخل ہو جاندہ ہے پھر نکل ہوندہ ہے کدے مو اندر داخل ہو جاندہ ہے سپ کدے ہونٹا دے ڈنگ ماردہ ہے کدے ناک دے ڈنگ ماردہ ہے کی تاثرات دینا چاندہ ہے لوگوں اے بدبخت او بندہ ہے جنہیں حسین پاک دے ہونٹا دے چھڑی ماری آج زلط چکھ ریا رسوائی چکھ ریا حسین کل بھی زندہ باد حسین آج بھی زندہ باد قیامت تک زندہ باد رب تو سچا تیرا نبی سچا تیرے نبی دا نواسا حسین سچا تیرے پیغمبر دا نواسا حسین سچا حضرات اینا جملیاں تے گل مک گئی کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں مال و اولاد راہ خدا میں ابن حیدر لوٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما
سکے گلے کو محمد نے چوما، اس گلے کو محمد کا پیارا، اس گلے کو علی فاطمہ کا پیارا، آج کربلا میں کٹانے چلا ہے، کربلا کے مشاور کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، کملی والا تھا جس کی سواری، فاطمہ کا نرالا وکاری، نیزوں پر محمد کا دلارا، نیزوں پر علی فاطمہ کا پیارا، آج قرآن سنانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، رب سچا، رب دا نبی سچا، نبی پاک دا نواسا حسین بھی سچا رضی اللہ تعالی عنہ. یا اللہ جتھے حسین پاک لیٹے نے ساتھی انہوں دے لیٹے نے کروڑا رحمتا نازل، محدثین نے جتنے قاتلین امام حسین ساتھیوں نے جنہ قتل کیتا ہے، جنہ مشورہ دیتا ہے، جڑے راضی ہوئے نے، جنہ قتل کیتا ہے یا قتل اندر ملوث نے، کلہم فی النار، سارے دے سارے جہنمی، دنیا اندر بھی ذلیل، آخرت نو رسوا ہو جان گے. اہل بیت نال بغض رکھن والا جہنمی ہے، تے جنہ قتل کیتا ہے جڑے قتل اندر ملوث ہوئے نے حضرات، وہ بدترین جہنمی نے. ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے، مومنہ دی ماں نے، جدوں امام حسین دی شہادت دی خبر سنی، فرمایا یا اللہ جنہ امام حسین نو شہید کیتا ہے انہاں دی قبر نو جہنم دی اگ نال بھر دے. محدثین نے انہاں تے لعنت کیتی ہے، یہ دے اندر اتفاق ہے، اتحاد ہے. حسین رضی اللہ تعالی عنہ وہ سچے نے، انہاں دا مقام، انہاں دی عصمت، انہاں دی شان، انہاں دی محبت ایمان دا حصہ ہے. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین، جو دہکتی آ کے شولوں پہ سویا وہ حسین، جس نے لہو اپنے سے دنیا کو دھویا وہ حسین. یار زندہ شہد باقی، اللہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. محبوب عوام، خطیب پاکستان، قاری القرآن، قاری شیخ عبد الرحیم کلیم صاحب حفظہ اللہ تعالی، آف ڈی جی خان اسٹیج تے تشریف فرمانے، انہاں دا بیان ہوئے گا تو بچیاں دی پرزور فرمائے تے دو چار جملے پیار محبت نہ ذرا سماعت فرمانا. اللہ پاک جنہاں دے ماں پہ زندہ نے خدمت دی توفیق دے. سجاول بھائی انہاں دی والدہ محترمہ اما جان نو اللہ تندرستی والی لمبی زندگی دے. پھر کہو آمین. انیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. صرف دو جملے. ساڈے محترم قاری عادل حسین صاحب حافظ انہاں دے بھائی عابد بھائی ٹیلی فون والے، انہوں نے دعا دی درخواست کیتی ہے، دیگر بھائیوں نے بار بار کیا سی، تو او دو جملے یاد کروا دیتا ہے. محبت نہ سنو پھر انشاءاللہ اجازت چاہاں گا. انیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ماں دے وانگو کنے درد ونڈاؤنا اے، ماں دے وانگو کنے درد ونڈاؤنا اے، ایویں بوا کھٹ کے کنے
آنا ہے ایویں رولے پانا کاواں ایویں رولے پانا کاواں لبدیاں نہیں تر جاون اگوار تے ماواں لبدیاں نہیں انیاں گوڑیاں جاواں جگ تے لبدیاں نہیں تر جاون اگوار تے ماواں لبدیاں نہیں کم اک دوستا کر جاویں کم اک دوستا آکھا تین کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تا جگ تے پھر مرن نو تھاواں لبدیاں نہیں تر جاواں اک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا لوکو ماں دا عادل انت وچھوڑا سہنا اے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا اے میرا پوت بسم اللہ اٹھ پوت بسم اللہ دیاں پھر سداواں لبدیاں نہیں تر جاون اک وار تے ماواں لبدیاں نہیں انلیاں گوڑیاں جاواں جگ تے لبدیاں نہیں تر جاون اک وار تے ماواں لبدیاں نہیں اک واری میرے نال پڑھو ہاں رب ارحمہما پڑھو پڑھو رب ارحمہما کما ربا یعنی صغیرہ ساڑے بزرگ الحاج رانا حاجی عبد الستار صاحب مکہ شریف والے اور بچے سجاول بھائی حسنین قاری عادل صاحب محترم صرف چودھری سرفراز صاحب چودھری عاشق نمبردار صاحب تمام دوست احباب اللہ پاک محبت کرنے والے دا پیار قبول فرمائے آج دے پروگرام نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین